نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت نہ درود پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ صلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک وصحابک یا محمد رسول اللہ۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا دے بعد درود نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی بارگاہ پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعرات والے دن اساں سبق پڑھیا سی وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اج دی آیت دا نشان 109 نمبر ہے، سورۃ الانبیاء 17واں پارہ ہے۔ قل انما یوحی الی انما الہکم الہ واحد۔ حضور ارشاد فرما لگے نے، فرمایا کہ میرے پاس تے صرف یہ وحی آندی ہے کہ تہاڈا خدا او ہے جو سب دا ایک ہی خدا ہے۔ فہل انتم مسلمون، تے پس کیا تسی اسلام لیان لئی تیار نہیں، اسلام نو قبول کرنا واسطے تیار نہیں۔ حضور دی زندگی دا جڑا اہم ترین مقصد اور پہلو سی وہ اے سی کہ کفر اور شرک دے اندر ڈبی ہوئی قوم نو باہر کڈ کے تے نور توحید دے نال روشن کیتا جاوے۔ بندے دا تعلق اپنے رب دے نال جوڑ دیتا جاوے۔ اس دا دل جو دنیا بھر دی خواہشات دا کباڑ خانہ بنیا ہویا وے اور تمام علائشاں تو پاک کر کے اس بندے دے دل نو خدا دی طرف رجوع لے کے آنا جاوے۔ اس دے اندر اللہ دی محبت دا چراغ روشن کیتا جاوے۔ انسانیت دا اے جڑا کارواں پیا چلدا ہے، جس نو اپنی منزل دے تعین دا علم نہیں ہے، انہاں نو منزل دا تعین کرا کے اور اس منزل دی شان بیان کر کے دسی کہ اے لوگو تہاڈی منزل جیڑی ہے وہ عام نہیں ہے بلکہ خدا دی بارگاہ ہے۔ جدو اس منزل دا تعارف دیتا، تعین کرا دیتا، پھر اس دی محبت اینی زیادہ دلان دے اندر ڈال دیتی، اینا شوق پیدا کر دیتا کہ اس منزل تک پہنچن والا ہر مسافر اپنے آپنوں ہر چیز تو بچا کے تے اپنی منزل دی طرف رواں دوائیں کہ میں جنی جلدی ہو سکے اپنے مالک حقیقی دی بارگاہ پہنچ جاؤں۔ اے شوق دیتا حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس نے۔ فَإِن تَوَلَّوْا فَقُلْ أَذَنْتُكُمْ عَلَى سَوَاءٍ۔ اگر وہ پھر بھی رو گردانی کرن، وہ لوگ جنہاں تسی ہدایت دی وال بلا رہے ہو، پھر بھی اگر وہ نافرمانی کرن، منہ پھیر لین، فَقُلْ أَذَنْتُكُمْ عَلَى سَوَاءٍ، تے فرما دے ہو میں آگاہ کر دیتا ہے توانوں پوری طرح، وَإِنْ أَدْرِيَ قَرِيبٌ أَمْ بَعِيدٌ مَا تُوعَدُونَ، اور میں نہیں سمجھدا کہ قریب ہے یا بعید ہے جس دا تواڈے نال وعدہ کیتا گیا ہے۔ جیڑا وعدہ کیتا گیا ہے نا تواڈے نال، مینوں نہیں اس بات دا علم کہ وہ جلدی آنی ہے یا دیر بعد آنی ہے، مگر وہ تواڈے تے وہ وعدہ جیڑا نا پورا ہو کے رہنا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور یہ دس دیتا اعلان کر کے فرمایا کہ میں تمہیں پوری طرح آگاہ کر دیتا ہے
کہ جے اگر تسی گل نو سمجھ جاؤ گے تو پھر اللہ نے وعدہ کیتا جنت دا، اگر تسی منہ پھیر لو گے تو پھر وعدہ کیتا جہنم دا۔ انہیں وعدے اپنے دونوں سچ کر کے دسنے نے۔ جڑے وہ صالحین بندے ہون گے، اس سورت دیاں آخری آیات نے جنہ دی اج اسی تلاوت کر رہے ہیں۔ فرمایا کہ جے اگر صالحین بندیاں میں ہوے گا تو تیرا ٹکانا چنگا ہوئے گا۔ اللہ جنتیاں نو پوچھے گا، دسو بھائی میں جڑا وعدہ کیتا سی پورا کیتا یا نہیں کیتا، میرے تے راضی ہو تسی؟ اللہ نہ بھی پوچھے گا تو پھر بھی کام چل جانا، مگر پھر بھی اللہ پوچھیں گے میں جڑا وعدہ کیتا سی پورا ہویا، تو بندے کہن گے بالکل مالکا انج دا وعدہ پورا ہویا ہے کہ جنج اسی سوچ بھی نہیں سکتے۔ تے پھر جڑے دوزخی ہون گے انہاں کولوں بھی پوچھا جاوے گا سناؤ خدا دا وعدہ سچا ہے کہ نہیں؟ اللہ فرمایا سی نا کہ جڑا نافرمانی کرے گا، روگردانی کرے گا، میں انہوں جہنم دی اگ وچ ساڑاں گا، خدا وعدہ پھر سچا ہویا کہ نہیں ہویا؟ اللہ اکبر کبیرہ۔ ایسا سوچنا ہے کہ ایسا اس تو بچنا ہے کہ نہیں، یعنی کہ سرکشی نافرمانی دے باز جڑے نان اے محبوب انہاں نو فرما دیو، الل انعام دس دیو کہ اللہ دا عذاب آਉਣ والا جے، ہن اوتھوں بچن دا انتظام کر لو، نہیں تے اپنی بدقسمتی دے تحت مارے جاؤ گے۔ اتنا سمجھان دے باوجود بھی اگر تمہیں سمجھ نہ آوے تے پھر او دے عذاب لئی تیار ہو جاؤ، ان قریب او دا عذاب آਉਣ والا جے، تے پھر کوئی نہ کوئی چیز تیار کر لو جیڑی تمہیں عذاب کو بچا سکے۔ تے جے عذاب کو بچنا ہے تے پھر ایک ہی چیز ہے، وہ حضور دی محبت ہے تے خدا دا پیار ہے، یعنی کہ او دی عبادت کیتی جاوے تے مدینے والے نو راضی کیتا جاوے، اس تے درود پڑھیا جاوے۔ اللہ اکبر کبیرہ، جس طرح حضور دے فرمان نے اسی طرح زندگی گزاری جائے۔ اللہ اکبر کبیرہ۔ اور اگلی بات جڑی ہے وہ بڑی سمجھن والی ہے۔ فرمایا انہو یعلم الجہر من القول و یعلم ما تکتمون، بے شک اللہ تعالیٰ جاندا ہے جو بات تسی اچھی آواز نال کردے ہو، اللہ جاندا ہے جو گل تسی اچھی آواز نال کردے ہو، و یعلم ما تکتمون، تے فرمایا جو تسی دلاں وچ چھپا کے رکھ دے ہو رب وہ بھی جاندا ہے۔ یہ دو اگے تو گل ہی کوئی نہیں نا پھر رہ گئی، اللہ نے دونوں گلاں بیان کر کے دس دیتی ہیں۔ فرمایا جان لو وہ بھی خدا جاندا جے جو اچھی گل کردے ہو، تے وہ بھی خدا جاندا جو دل وچ چھپا کے بہندے ہو۔ وَإِنَّ أَدْرِي لَعَلَّهُ فِتْنَةٌ لَكُمْ وَمَتَاعٌ إِلَىٰ حِينٍ، میں کی جانا کہ اس ٹیل تو شاید تہاڈا امتحان لینا ہے اور ایک وقت تک تانوں لطف اندوز کرنا مطلوب ہے، یعنی کہ جڑی ٹھل دتی ہے نا تسی نافرمانیاں کردے ہو تے وہ پکڑ نہیں آ رہی، ہو سکتا ہے کہ تمہیں اللہ نے یہ ٹھل دیتی ہے کہ تسی ایک وقت تک لطف اندوز ہو لو، جے تے تسی صحیح پاسے آ جاؤ گے تو بچ جاؤ گے، جے نہ آؤ گے تو پھر پھنس جاؤ گے۔ اللہ اکبر کبیرہ۔ قال ربکم، آپ نے عرض کی تھی آخری آیت اس سورۃ الانبیاء دی، اور اس دے اندر ساریاں باتاں دا نچوڑ سنیا جے۔ قال ربکم بالحق، اے میرے رب فیصلہ فرما دے، ربکم بالحق، اے میرے رب فیصلہ فرما دے ساڈے درمیان، دو دے درمیان، یعنی کہ اسلام دے اور کفر دے درمیان فیصلہ کرنا ہے۔ کی فیصلہ ہے؟ ہمارے درمیان فیصلہ اللہ کریم فرما، اور کیویں فیصلہ فرمایا؟ بالحق، حق دے نال فیصلہ فرما دے۔ آخر دیتے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے دعا کی تھی، عرض کی تھی الہی ہون ایسا قطعی فیصلہ فرما کہ حق دے متعلق انہاں دے دلاں دے اندر جڑے وسوسے پیدا ہوئے نے نا، انہاں دے جڑا ذہناں دے اندر ہر قسم دے شبہات جڑے نے پیدا ہو جاندے نے، انہاں نو دور فرما، اور میری دعوت نو حق بھی جانن تے اینو تسلیم بھی کر لین، میری دعوت نو حق بھی سمجھن تے اینو تسلیم بھی کر لین۔ اور فرمایا وَرَبُّنَا الرَّحْمَنُ الْمُسْتَعَانُ عَلَىٰ مَا تَصِفُونَ، اے کفار ساڈا رب ہوئے جو رحمان ہے تے اوہی ساڈی مدد کردا ہے تے اسی او دے کولوں مدد طلب کرنے ہاں، عَلَىٰ مَا تَصِفُونَ، انہاں گلاں تے جو تسی کردے ہو۔ کی سی؟ قوت و طاقت دے اندر کفار زیادہ سن، یعنی کہ طاقت بھی انہاں کول زیادہ سی تے بندے بھی بہتے سن، وسائل دی کمی بھی کوئی نہیں سی، تے زباناں انہاں دیاں کینچی نالوں بھی تیز چل دیاں سن، کسے تے الزام لا لگیا ذرا دریگ نہیں سن کردے ہوندے،
ਤੁਸੀਂ ईमान नाल दसो सा वो किन्ने कु जनाब तेज़ तरीन ते बद नसीब इंसान होणगे जिहड़े नबी दी जात नहीं फरमांदे कि हुंदे सन ये जिन्ना पैसे चाहिए जे पैसे ले लवो तो यह जिहड़ी गल करदे हो ना अल्लाह एक ये ना करिया करो ਇਹ ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਆਂਦੇ ਹੋ ਨਾ रहमान ਦਾ कुरान है ये ना गल करिया करो पैसे लै लो साडे कोलों एडियां तेज़ ज़ुबानां शर्म तो इन्हां नूं बिल्कुल नहीं सी आंदी ज़मीर इन्हां दे मुर्दा हो चुके सन अल्लाह अकबर कबीरा और ऐसी बेबाक जुबान इस्तेमाल करते सन कि जेड़े लफज बंदा सोच नहीं सकता वह भी हुजूर दे मुतलक इन्हां ने जनाब बोले ते अल्लाह के महबूब ने फरमाया अर्ज की मालका तू साड़ी मदद फरमा इन्हां दे मुकाबले विच ते फिर अल्लाह ने मदद की ना और जिन्ने भी मक्के दे काफर सन फिर साले और जो फतह मक्का होया ते जलील होए कि ना होए कुछ गज़वा बदर विच भी जलील होए ना हैं अल्लाह ने उन्होंने जलील करके दसिया ना कि जे तुसी मेरे महबूब की शान में गुस्ताखियां बेईमानो करते हो ना तो फिर ऐसे तरह ही तुहानू छित्तर पैंदे रहने ने दुनिया विच भी ते आखरत विच भी इस वजह करके और आखिर ते जेड़ी गल इरशाद फरमाई फरमाया कि मैं अपने सारे काम अल्लाह तेरी सुपुर्द करना वा इन्हां सारियां दा तू ही हामी हो नासर है मददगार भी तू में ते निगहबान भी तू में और अल्हम्दुलिल्लाह अज सूरतुल अंबिया दा सबक खत्म होया जे जिंदगी रहे तो कल इंशाअल्लाह अगली सूरत दा आगाज़ करांगे दुआ है कि मालक सुनामल और समझ दी तौफीक बख्शे आमीन।